سلام یا حسین علیہ السلام دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیم وحافظا وقائدا مناصرا ودلیلا وعینا اتاؤ تسکنہ ورزقتو وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم الہ العالمین بحق معصومین علیہ السلام امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرمائے۔ ماشاءاللہ بڑی کثیر تعداد ہے سادات غیر سادات دی امام عصر علیہ السلام دے ظہور پاک دی دعا تے امین اکھن نال مومن دے گناہ معاف ہوتا تو جتنے بیٹھے ہو کم از کم دائیں کندھے والے نو گواہ بناؤ اتنی آمین آکھو جو نال والا عزادار بھی مولا دے ظہور پاک دی دعا تے آمین دا گواہ بن جائے۔ کریم اللہ محمد والے محمد دی عزت و عظمت دا صدقہ منتقم خون حسین وارث خون مظلومین امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرمائے۔ الہی آمین۔ کریم اللہ ذکر پاک مجلس عزا قبول اور منظور فرمائے۔ الہی آمین۔ مجلس پاک دا ثواب حاضرین مجلس دی عبادت ذاکرین مجلس دی عبادت مومنین دا ٹر کے آون باون صلوات نعرہ اصول لنگر نیاز تمام عبادت دا ثواب ہدیہ ہو معصومین علیہ السلام بطفیل شہدائے کربلا علیہ السلام جتنا ثواب بطور اجر و انعام ملے مرحوم و مغفور بابا حیات نصیری دے نامہ اعمال درج فرمائے۔ کریم اللہ ایک مومن دی اولاد دی دعا ذمہ لا کے گئے نے بادشاہ اللہ جھولی خالی ہے باب الحوائج دا صدقات اولاد نال آباد ہے سکھدیاں اکھن کربلا دی زواری نصیب فرما۔ کریم اللہ وقت ظہور ناصرین حجت شمار فرما۔ بعد الظہور پاک بادشاہ علیہ السلام دے پاک قدمین شہادت نصیب فرما۔ قبولیت دعا دی خاطر حدیث رسول ثقلین ہے نبیان دے سردار دا بھیجان حکم پاک ہے عرش اور فرش دے درمیان جتنے پردے نو سارے دعا دی قبولیت دے راہ دے اگوین اور انہاں چو کوئی بھی پردہ رائے چو نہیں ہٹدا جتنے تھوڑی دعا دے بعد بندہ محمد و اہل بیت محمد دے صلوات نہ پڑھی قبول ہو ویسی کچھ صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ یہ کربلا ہے اگر جنگ شہزادوں کی۔ میں جدوں اس مجلس پاک اپنی نوکری دی غرض نال اکبر بھائی حاضر ہویا تو بزرگ تھے بڑا کمال کلام پڑھ رہے ہیں میں کدے بھی مجلس عزائے سوائے اس دے برآمدگی ہوئی یا بانیان دی طرفوں پہلے تو کوئی موضوع ذمہ لگ میں کدی سوچ کے نہیں آیا جو میں کہ پڑھنا ہے انہاں 17 تلاوت فرمائیاں تو میرا دل بن گیا میں پوری فضائل اور مصائب دی مجلس پاک اسے موضوع تھے تو سا شریفہ دے حوالے کرا ایک صلوات با جماعت اور بلند تلاوت فرما۔ بابا جان بسم اللہ صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ دنیا دے لوگاں بادشاہ حسین علیہ السلام دے ذکر پاک دی دشمنی ہے تواڈے میرے کولوں نجات دے ذریعہ کھسن دے چکر وچ کربلا نو دو شہزادیاں دا مارکا دو شہزادیاں دی لڑائی بنا کے وکھاون دی کوشش کی کہ دور قدیم وچ بادشاہاں دا شغل ہوندا ہی دوسرے بادشاہ نال لڑائی کرنا حملہ کرنا۔ کربلا
ایک اتفاقاً دو شہزادیاں دی نعوذ باللہ لڑائی آئی تے اس نو کچھ اور رنگ دے کے شیعہ پیش کیتا ہے. لمبی بحث دی ضرورت نہیں بابا جان، کوئی لمبی تمہید کوئی دلائل دیون دی ضرورت نہیں. 2:17 تو آغاز کردہ یہ کربلا ہے، اگر جنگ شہزادوں کی قلم میں دم ہے تو لکھو حسین ہار گئے. بھائی بڑی مہربانی، الحمدللہ رب العالمین. بہت سونی ابتدائے مجلس ہے. عزیزان مالک زندگیاں دراز کریں، زبانہ تاثیروں میں تشریف فرما. بابا جان دی موجودگی سادات اور مومنین دے اجتماع. میرا دل ہے آؤ دنیا نو دسیے، غلط فہمی دور کریے جو اے دو شہزادیاں دی لڑائی دا نام نہیں. کربلا پانی دی جنگ نہیں. یہ بھی محرم الحرام قریب ہے نا جی، ماہ ذیقعدہ ذوالحجہ دے بعد محرم ہے. بابا جی نیٹ ہن تو نیٹ دا دور ہے، نیٹ تے پوسٹاں چھپن لگ ویندیاں. پرانے دور وچ اجے تک میں رکھے ہوئے کچھ اداریاں تو پمفلٹ چھپ کے مذہبی اداریاں تو تقسیم ہون لگ ویندے ہیں جی. شیعہ نے ڈھونگ بنا لے ماتم تے عزاداری تے مجلس تے رومن. ایک کربلا تو امام حسین علیہ السلام دی پانی دی لڑائی آئی. کسے لکھیا نہیں جی حسین تخت شام تے قبضہ کرنا چاہتے ہیں تو یزید دی فوج رستے چ روک کے شہید کر دیتا. یہ تخت اور پانی دی لڑائی آئی. یاد رکھنا کربلا اگر ہوندی پانی دی لڑائی تو جیڑا حسین آخری سجدے تو پہلے کربلا دی سنگلاخ زمین اپنے دو پیراں دے درمیان نیزہ نصب کر کے تے کوثر برآمد کر لوے، وہ پانی واسطے جنگ نہیں کرتا. دوسری دلیل میں تفصیل نہ لفظ کر دینا او دے بعد سطر اسے ہی موضوع ہے تواڈیاں سطراں تو استفادہ کر کے مصائب دی اور طالب دعا. تخت شام تے بیٹھے کربلا دی جنگ کیوں ہوئی ہے وجہ پڑھن لگا. شام دے تخت تے بیٹھے ایک بادشاہ دی موت قریب آئی. موت دے ویلے اس پتر نو بلا کے پتر اپنے نال بٹھا کے تو اسا کہ میں مر جاؤنے میرے بعد تو بننے حاکم. تو جو ہے میرے پاس اس آج دے دور دی 70 آزاد ریاست جتھاں سی موجود ہیں. ایک جغرافی دی روح نال دریائے سندھ دا مغربی کنارہ یزید دی حکومت دی سرحد آئی. ہاں کتھے ہندوستان کتھے مغرب. اچھا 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 صلوات پڑھو سارے تے اچھی آواز نہ. میں بسم اللہ کر میں تا کھا بھئی لگے گئے اسو کون ہے گئے. آؤ سید دو حضرت امام حسین علیہ السلام دے سید مدا خان اور پھر یہ تا ممبر تے آ گئے تے باو علی رضا جی سامنے جمعچ پہ گئے. میرے واسطے مولا دی قسم ہم پڑھنا ذرا مشکل ہو سی مگر میں کوشش کراں جو مولا دیکھ ثنا خان دی سال ثواب دی مجلس میں بابا جی آیا تے مالک امام حسین علیہ السلام دی وطن تو روانگی دے حوالے نال فضائل اور مصائب دیاں بزرگ سطرم پہ پڑھ دیاں میرے بھی ذہن چاہ دیا جو میں اسے ضمن مظلوم دی تیاری فضائل اور مصائب دی مجلس پہنچا ہوں. پیر سخاوت ساجی تو آخری مدا خان آزادان تک ایسا ماحول کدی کدی ہوندے جدو ذاکر بھی اور سامعین بھی مشترکہ مجلس دا حصہ ہومن. شام دے تخت علیہ پیو پتر نو آکھیا میں مرنے 70 ملک نہیں او غرب الہند تو لے کے یورپ دیاں سرحداں تک لکھاں میل تے تیری حکمرانی ہے میرے بعد. مگر یاد رکھیں اس تخت تے بامنا آسان نہیں. یہ 70 ملک یہ 70 ریاستاں انہاں جتنے بڑے بڑے قابل ذکر رہندے انہاں ساریاں کو پہلے اپنا آپ منواویں یعنی بیعت لویں پھر تخت تے باویں. بندے نو بابا جی یونین کونسل دی چیئرمین نہیں مل جاوے نا پیر سخاوت سرکار وہ بس لگ دے علاقے دے غریب تے دی تک نہیں پہنچا. اے فت انسان دی جڑے اربع عناصر ہیں نا بابا علی رضا جی قبلہ انہاں جڑا آتشی عنصر ہے وہ انسان نو تکبر تے اکسیندا ہے. وہ اگ ہے نا جڑی
وہ بندے نو متکبر بنے دیئے. اور حجت فرمیندے بندے دا تکبر ختم کرن واسطے اللہ انسان تے سجدہ واجب کیتا ہے. جنہوں جھکن دی عادت ہو جائے وہ متکبر نہیں رہندا. یونین کونسل دا چیئرمین 4 موزیاں چاچا کرسی لب بنے تو او متکبر ہو میں تے جس نائل نو 70 ملکان دی حکمرانی پہ لب دی آئی. تخت باون تو پہلے دماغ خراب غرور تکبر عروج دے. اس کیا ہر کہیں تو کیوں مناواں 2-4 ہی من منجن تو میں تخت بیٹھو سا حکمران ہو سا میرا حکم قانون ہو سی. واقعہ یاد رکھیں میں باقی کسی دا نام نہیں لیا. انہاں 70 ریاستہ جو ریاست ہی مدینہ ظاہراً مدینے تے حکمران نہیں حقیقتاً عالمین تے انہاں دی حکمرانی آئی تے نا ہی حسین. بڑی مہربانی یا علی تن اپنی طاقت دے نشے چ ہور کوئی یاد راوے نہ راوے حسین تو بیعت ضرور لمے. مزید تکبر ودیا. یزید پہ آتے 70 ملکاں چ ہر کوئی جو من جاوے اکلا حسین تسلیم نہ کیتا تو کیڑا فرق پوسی. مرد ہویا پیو اٹھ بیٹھا ہو سکے خبردار آج گال کیتی ہے پھر نہ کریں. یہ تو 70 ملک کائنات دے مشرق تو مغرب تائیں دنیا تے ودویا ہر بندہ تن من منے تے اکلا حسین نہ منے انجے سمجھے تن کہہ نہیں منیا. یا اپنی حکمرانی تسلیم کرانا ستے حسین نو مناونا ضروری. اب متکبرانہ گفتگو اگے ودیا پیونوا دے میں تخت اسا طاقت میرے کول دولت میرے کول. ایک غلط فہمی بڑے بڑے نو مرندی ہے. طاقت میرے کول حکومت میرے کول تخت فوج میں خزانے دے منہ کھول کے دولت خرچ کر کے حسین تو اپنا آپ منا لے سا. اگر پھر بھی حسین نہ منے میں حسین دا سر کٹا دے سا. اگر پھر بھی حسین نہ منے تو حسین دا بڑا ناز ہے نا جو انہاں 70 ملکان دی سلطنت تے چلن والا قانون شریعت حسین دے نانے دیئے. کربلا دی جنگ دی باوجی وجہ محرم قریب ہے مرشد مدرسے جو پمفلٹ چھپ دیں دی پانی دی جنگ آئی تخت دی جنگ آئی تے محرم قریب ہے تو میں چاہ رہا کہ میں اتھو دے نہ بچیاں نو پیغام دے دوں نہ پانی دی جنگ نہ تخت دی جنگ. او اجا شام اللہ شام اچ بے کے پیادے حسین نو نازے انہاں 70 ملکاں تے انہاں 70 ریاستاں تے محیط سلطنت نو چلاون والا قانون حسین دے نانے دے میں تخت بے کے محمد دی شریعت بدل دے سا. جو حلال ہو سی وہ حرام کر دے سا جو حرام ہو سی وہ حلال کر دے سا. حلال و حرام دی تمیز مک گئی حسین نو مناون دی اے مہربانی کیتی نے. بار بار پیچھے نہ ویکھاں زیارت بھی ہوندی راوے تے میں مجلس بھی عرض کردا رہا. شریعت راسی نہیں حسین دی بیعت دی ضرورت ہی نہ پوسی. پیو مر گیا پتر تخت بہ گیا تمہید ختم نتیجے شروع. تخت بہ کے بابا جی ہر کسی نو آپ خط لکھے اس ہر ریاست دے قابل ذکر امیر نو خط لکھے اس میری بیعت کرو میں امیرہ میں خلیفہ. اتنی اخلاقی جرت ہے ہی نہیں جو براہ راست گل امام حسین نال کرے. آج بھی نوٹ کرنا کدی بھی مرشد زیادہ کدی بھی جھوٹا سچے دی آنکھ چاک پا کے گل نہیں کر سکتا. خط لکھی اس مدینے دے گورنر نو حسین علیہ السلام نو بلا فرزند رسول تو میرے بیعت طلب کر نال دھمکی دے اگر طلب نہ کر سو پھر ہر نقصان بیعت نہ کر سو ہر نقصان برداشت کرنا پوسی. بابا جی 26 رجب نو خط مدینے آیا پورے 24 گھنٹے 8 پار گورنر خط پڑھ دے پھر مدینے دے ماحول تے غور کر دے پھر ڈر دے اپنے آپ نو آدے جیڑی گل حسین دی ناپسندیدہ ہے. ساڑھے وڈیاں چون کوئی بھی پہلے محمد دی ناپسندیدہ گل نہیں کر سکتا جو او دے نال ہوندا ہی ایک علی تے ایک وقت دا محمد ہے جڑا ہر ویلے 4 علی نال رکھدا ہے. حیدری میں بسم اللہ کرا بابا لطف ہے میاں والی ضلع چ پڑھن دا. میں بابا جی نو پیچھے بھی عرض کیتا ہے اللہ مولا
ازاداری مظلوم کربلا جیسی نعمت عظما دی روحانیت پورے ملک پاکستان دے ہر بارگاہ وچ بحال کرن. ہر کوئی پڑھن بھی حسین واسطے آوے تے سنن بھی میرے مولا حسین واسطے آوے. الہی آمین بہ کے. مگر انہاں بزرگاں وچ ایک لطف ہے، بھاویں داد تھوڑی ہو سی بھاویں چوکھی ہو سی ذکر دی داد. ایک ایک نقطہ پہنچاواں تے نتیجے تے جاواں. اس نال تے 4 علی ہیں. میں ناپسندیدہ گل کراں تے کوئی ایک علی جلال وچ آ گیا، وہ میری زندگی دا آخری لمحہ ہو سی. پھر ایک دا مشیر آئی، اس نو بلوا کے جے پوری دنیا تے سیاست دی بنیاد رکھی ہے، انہوں کول بلوا کے بابا جی وہ نال صلاح کر کے 27 رجب دی دیگر لے سپاہی بھیجے اس تے سپاہی نو آکے مسائب وچ گل تساں کروڑاں دفعہ سنی، آؤ ذرا فضیلت لطف لو. سپاہی نو آکے جا او فرزند رسول مزار رسول دے نال بیٹھے، انہوں نے جا کے آکھ تساں اج عشاء دی نماز دے بعد دربار وچ آمنا تے آمنا کلے آئے. تے کلے بلاون دی وجہ وقت دے 4 علی مثل جوانہ دا خوف. تساں کلے آمنے تے کوشش کریں وعدہ لے کے آویں. اگر انہاں وعدہ کر لے کل آمنے تو پھر ہن سچے. عاصم تنہا سپاہی آ کے پیغام دیتا، وہ تو ڈرے لے جی الوے کیا دن گھبرانی میں حسین آ جا، میری وجہ تین تکلیف نہ سی، میں علی دا پتر ہاں. آگ ہا کے منوں میں وعدہ لے آیا حسین تیرے دربار وچ کلے آسن. انہوں بھیج دیتا. پھر نماز عشاء دے بعد سارے علی دربار تو باہر چھوڑ کے فرزند رسول دربار ولید تشریف لے آئے. اتھے ہی تواڈی گل آئی، اتھے ہی پڑھتے پہ آؤ. امام حسین علیہ السلام دربار ولید چاہے کرسی پیش کیتی نے، بہو جی کرسی رکھی کہ میں اکھاں نال پڑھے بڑی دیر. کدی مشورہ دیون والے گورنر ویکھے، کدی خطل ویکھے، کدی امام حسین دا چہرہ ویکھے. حجت فرمایا اسی زیادہ وقت دنیا دے جھوٹے حاکم دے درباراں چ بہن دی عادی نہیں. بڑی مہربانی. بہو جی بسم اللہ. میں بسم اللہ کروں. جھوٹے دنیاوی حاکمان دے دربار اساں بہن دے عادی نہیں. بلوایا توں آئی، دعوت تیری آئی، بلواون دا مقصد دس. بڑے بہو جی دیر دے تذبذب دے بعد کمبدا ہاتھ ایک خط آئے شام چوں. بادشاہ خط پڑھیا، ابتدا کی تھی حجت نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پڑھ کے پڑھتے پڑھتے جاندہ انہاں 17 تے پہنچن. جو شام والا فاسق و فاجر فرزند رسول نو آدھے میری بیعت کر. مدینے دے لوگ آدھن پہلی دفعہ صابران دے سلطان دے چہرے تے ہاشمی والا جلال آیا. بڑی مہربانی. میں بسم اللہ کر رہا ہوں. مدینے دی زمین تے پہلی اور آخری بار امام ہے یعنی آئینہ کی اللہ دے جلال نو غصہ اور ہوندہ ہے، جلال اور ہوندہ ہے. جلال آیا وہ ہاشمی خون سمٹ کے اکھاں سرخ بے ساختہ کمبدے ہوئے کرسیاں چھوڑن لگ گئے. بابا جی وہ محافظ گورنر دے آسے پاسے جمع ہومن لگ گئے. مالک فرمایا کوئی نہ گھبراوے، اتھے میرے نانے دا حکم ہے مدینہ امن دی جگہ ہے. اتھے نہ سا تلوار چاونی ہے نہ کسے نو چاون دیونی ہے. بس جواب لے لو تے میں جاواں. خط الٹ کے الٹے ہاتھ نال گورنر والے پاسے پھکا کے بے نیازی نال پیا دے کروڑا سلام ان جواب نو نہیں آکھے میں بیعت نہیں کرنی. خط سٹ کے ٹر دے میں دن دیا دے دن جا اس نو آکھ دے مثلی لا یوایو مثلو مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. بڑی مہربانی. یاد رکھنا اے بابا جی مرشد تائید فرمائے سو ایک حجت دا انکار نہیں. سرکار فرمائے اے نہیں آکھے میں اس کی بیعت نہیں کر سکتا. معصوم فرما رہے مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں. اور یہ بڑی مہربانی ہے جس لکھوائے نا اے نعرہ البیعت للہ. ایک امام زمانہ علیہ السلام دے پرچم تے لکھے ہوئے ہونا ہے. ایک قیامت تک دا قائدت جیڑا پرچم وقت ظہور حجت دے ہاتھ جو سی وہ دے اتے نعرہ لکھے ہوئے ہو سی العظمت للہ والبیعت للہ. عظمت بھی اللہ کے لیے،
حجت دی بیعت بھی فقط اللہ کے لیے. فرمایا نہ میرے جی پہلے کوئی جھکے ہے نہ بعد کوئی اس جیسے دے سامنے جھک سی. انکار بیعت کر کے بادشاہ 27 رجب دی رات دربار چوں باہر آ گئے. بابا جی 28 رجب دا پورا دن 1 گھنٹے دا مضمون نے. کچھ ترک وطن کردے رہے چھپن واسطے, کچھ خاموشی واسطے. حسین علیہ السلام تیاری کرائی, حکم صادر کیتا جب شریعت نو خطرہ ہوئے تو حجت دی ذمہ داری ہے بقائے شریعت واسطے قدم اٹھاوے. شام والے صرف شام وچ آکھیا ہی شریعت مٹائے سا, او جب مٹاون واسطے تیار نہیں ہویا جندے ذمہ بقا ہی اس بچاون دی تیاری کر لئی. اللہ میں تھائیں مسائب شروع کر سکتا مگر میرا دل بڑے آرام نال بابا جی انشاءاللہ نوکری ہوئے سی. میرا دل نتیجہ گل شروع کیتی ہے تو ادھوری نہ چھوڑیے. 313 253 اٹھ 200 اٹھاں تے سامان 53 محملت پردادار کل قافلے دی تعداد 313 جنہاں 84 یا 85 بچے. لفظ بچہ ساڑی مجبوری ہے جو ساڑی زبان اچھے دے متبادل لفظ کوئی نہیں. 120 مریم مزاج مستوراں, کوئی 90 سال دا کوئی 17 دن دا, کل ملا کے 313. اور یاد رکھنا تاریخ اسلام دا پہلا مارکہ باجی بدر پاک مصطفیٰ دے مجاہد 313. بقائے شریعت دا حتمی مارکہ یعنی کربلا بادشاہ حسین نال 313. اور جدوں ولی الامر علیہ السلام خروج کر سن تب 12ویں دی فوج دے جرنیل بھی 313. یہ 313 کوئی راز ہے جڑا اللہ جان دین یا پردہ غیبت والے جان دین. 313 لے کے بقائے شریعت واسطے امام حسین مدینے چٹور پہ. اب جب امام حسین ترک مدینہ کیتا شام والے نو شام وچ پتہ لگا وہ شریعت دا محافظ بقائے شریعت واسطے تحفظ دین واسطے مدینے چٹور پہ. اس پوری دنیا تو فوجیں اکٹھیاں کر کے انہوں نے رخ کیتا مکے والے پاسے. جو جاؤ حجاز چی حسین دا رستہ روکو, کوشش کرو کعبے نبی دا پتر قتل ہو جائے. اس واسطے 3 قسم دے لشکر تیار ہوئے. بابا جی بابا جان 3 گروہ تیار کر کے مکے بھیجے سے. ایک گروہ نو آکے تساں دوران طواف کعبہ امام حسین دا سر قلم کرنا ہے. دوسرے گروہ نو آکے جیڑا حسین نو قتل کرے تساں اس نو قتل کرنا ہے تاکہ کل نو پتہ نہ لگے جو قاتل نو بھیجیا کہیں آئی. تیسرے گروہ نو آکے جب حسین علیہ السلام اور بادشاہ دا قاتل دو میں قتل ہو جاویں تساں شور مچا دینا کعبے قتل ہو گیا, نبی دا پتر, حرمت کعبہ ختم ہو گئی, حج ساکت ہو گیا. اس سازش بہ کے جیتی شام جو حسین بھی قتل حج بھی ساکت. واجب حج دے اقام شام نو شروع ہونے 8 دی, حسین 8 دی صبح عمرہ کر کے قیامت تک واجب بچا کے مسکران دے مکے چٹور پہ. فاتحانہ مسکراہٹ ہمیشہ واسطے باو جی اللہ دے گھر دا طواف اور واجب حج بچا کے یزید دی سازش نو راج دفن کر کے امام حسین ٹور پہ. ہوں اس آکے کسے جنگل چ روکنا ہے, کسے ایسی جگہ تے جتھے کسے نو پتہ نہ لگے ماریا کہیں قتل کون ہویا. اس واسطے شام والے خزانے دے منہ کھول کے ٹرے, مدینے والے دنیا دی دولت نو کنڈ کر کے ٹرے. شام والے دی نیت شریعت مٹا دے سا, مدینے والے دی بابا جان نیت میں قیامت تک شریعت بچا دے سا. شام والا شام چوں اپنے دادے سفیان دی طبیعت لے کے ڈریا, مدینے والا مدینے چوں اپنے دادے عمران دی تربیت لے کے ڈریا. ہاں ہاں بڑی مہربانی, لطف آ گیا بھائی. الحمدللہ رب العالمین. یا علی علیہ السلام 2 محرم مدینے والے دا لشکر بھی کربلا, شام دیاں فوجیاں بھی آمن لگ گئی ہیں کربلا. بابا جی اور پیر علی شاہ جی کی بتا میں تساں 2 مدہ خانہ توں اس گل دی داد لمنی ہے جو تواڈی داد میرے واسطے تمغو سی. بابا جان تو دعا بیٹا میرے ال توجہ رہے. ایک پاسے 70 ملکاں دی لکھاں دی فوج ہے تے ڈر رہی.
میں ڈر دیاں دلیلاں دے ساں، میں خوف دی دلیلاں ثبوت دے ساں، دوجے پاسے تھوڑی ہے مگر اطمینان نہیں۔ ڈر اور خوف دی پہلی دلیل ہے جس کو لکھاں دی فوج ہے موت دے ڈر تو محل چھپیا بھی ہے، جدے کول گنتی دے چند صحابی ہیں موت نو مات دے من واسطے خود میدان چھے۔ اگر ڈر اور اطمینان دا موازنہ کرنا ہوئے جدے کول لکھاں دی فوج 9 محرم دی شام تائیں ہر ریاست خط جا رہے ہیں، لشکر بھیجو میرے سامنے علی دا پتر ہے، فوجہ مدد واسطے کمک بھیجو میرے اگے علی دے فرزند لڑنا آ گئے، تے جتھے تھوڑے نو اتنے مطمئنن اسے رات نو خیمہ لوا کے چراغ بجھا کے منہ دوجے پاسے کر کے بیٹھے آدن جیتا دل کرے وہ ٹور جاوے، چھوٹے چھوٹے کام میرا اصغر ہی کر سکتا ہے۔ العظمت للہ، میں بسم اللہ کروں، بڑی مہربانی۔ اب ایک پاس ہے تھوڑی زندگی ہوئے ایک طرف ہو، پتہ نہیں کیسے بعض جگہ تے ٹور جان والا جدی برسی بلندی درجات دی کوئی مالکاں دا ایسا پسندیدہ روح ہوندا ہے بھئی بابا جی بندے کولوں مجلس او پڑھی جاندی ہے جڑی ظاہراً ذہن وچ نہیں ہوندی، تے مالک انہاں دے درجات بلند کرن، ذکر لکھ لکھ کے کر کے رومن دا سبب بن کے شہنشاہ دی کچہری ٹر گئے، اساں انہاں دے پیچھے جاونے، مالک انہاں نوں ساڈا شفیع بناوے۔ نتیجے والیاں 217 72 ایک پاسے 9 لاکھ ایک پاسے، ہن 9 لاکھ دی کوشش شریعت مٹ جائے، 72 دی محنت ہے شریعت بچ جائے۔ شام والے زور لا لیں دین مٹاونے، مدینے والا قوت لا رہے دین بچاونے، ظاہراً شام والا شام زندہ بچ گیا، ظاہراً مدینے والا کربلا شہید ہو گیا، جیڑا زندہ بچیا وہ قیامت تک مردہ باد ہو گیا۔ بابا جی جنہاں دا ظاہراً سر جدا ہویا وہ قیامت تک دلان دا حکمران بن گیا۔ اچھا بزرگ تشریف فرما تاریخ دا مشاہدہ اور مطالعہ انہاں دے بعد بس ہے تاریخ وچ پڑھو نا جنگاں جداں 2 فوجاں ہون تے جنگ دا ماحول تبدیل ہے نا جی میزائل تے ایٹمی ٹیکنالوجی وغیرہ، جداں فوجاں آمنے سامنے جنگ کرن جیڑی فوج دوجے چڑا 5 بندے سمجھو تو سمجھے ساں میری 35-36 منٹ دی محنت دا من سمر مل گیا، جیڑی فوج دوجے چو رستہ بنا کے مخالف بادشاہ دے دارالحکومت جا پہنچیا، آدھین اے جنگ دفاتے اس رستے بنائیں اس رکاوٹہ ہٹائیں اے او دے دارالحکومت آ پہنچے، شام والے دا دارالحکومت دمشق آئی، انجھے مدینے والے دی حکومت کائنات تے آئی، ظاہری دارالحکومت آئی مدینہ، شام والا زندہ بچ کے مدینے نہ پہنچیا، مدینے والا شہید ہو کے پہلے تو بلند ہو کے شام پہنچ گیا۔ بھائی کیا کہنے کمر جلالوی دیاں 2 سطرن بابا جی تے قلم توڑ سطرن، وہ دن جھکانا چاہا تھا جس سر کو شام والوں نے، جھکانا چاہا تھا جس سر کو شام والوں نے، شکست دیکھو اسی سر کو خود اٹھا کے چلے۔ الحمدللہ رب العالمین۔ لو جی 2 منٹ مرشد نتیجہ ایک 70 تھائیں مصائب دی اور طالب دعا۔ شام پہنچ گئے امام حسین، یہ پہلی دلیل فتح کہ سرکار مخالف دے دارالحکومت تے این دربار اچھ وہ متکبر آئی تختے اجے تکبر آئی، وہ جدہ ویکھیا نا تھوڑے جائے سانگاں تے گنتی دے سر مصائب نہیں فضیلت اچھ تے نال چند قیدی تے قیدیاں چھ ایک مرد علی قیدی مخاطب ہویا، علی زین العابدین کربلا جنگ ہوئی آئی، جنگ جتیا کون ہے تسی یا اسی؟ سرکار خاموش، اس دوسری دفعہ تنزہ نہ کیا، ہاں تسی تدہ بولو نا ویسے ہاشمیاں دے بولن دی شہرت ہے، لفظ ویسے ہاشمیاں دا بولنا مشہور ہے مگر آج تو سکی میں بولے سو میری گل دا توڑے کول جواب ہی کوئی نہیں، ویکھو توڑا بچے ہی کچھ نہیں مگر دسو تے صحیح توڑے ساڑھے چو جنگ کون جتیا؟ علی زین العابدین عبادت مکا کے زنجیران دے مسلح تو نور علی پیشانی اٹھا کے، بڑی مہربانی میاں علی سلام ہے الحمدللہ رب العالمین۔ سرکار اچھا ذہن چ روے ظاہراً بابا جی مرشد توڑے کو بڑا مولا دی قسم ہے بڑا کوئی سکھ کے ممبر تے کھلوتے ہیں، ایک سطر میں حوالے کر کے دوار ظاہراً تخت بیٹھا یزید، ظاہراً قیدین علی زین العابدین، مگر دنیا چ آج تک
قانون ریاست دا انہوں آکھتے نیچرل لا، قیدی حکم مندے تخت تے بیٹھے دا حکم چل دے، جیڑا حاکم ہوئے او دا حکم قیدی تے بابا جی چل دے. ایک کائنات دے قدیم تو لے کے جدید تک ہر بابا جی ریاست دا آج بھی رسمی قانون ہے. ہن اتھے ذرا وزن کرو، حاکم کون ہے، قیدی کون ہے؟ اس آگے تو سب بولے نہیں. علی زین العابدین فرمایا بولدا پہلے ممبر خالی کرا. وہ جھوٹا ہی کوئی ممبر تے بڑی دیر دا کھلوتا ہویا، وہ ممبر شام اس آگے اچھا خالی کر، اس نو خیز جوان نو بولن دے. سرکار ممبر الٹورے مولا فرمایا جڑے تیرے خوش آمدی شور پہ کر دیں انہوں آنکھ چپ کرن. اس آگے خاموش تے ہر کوئی چپ ہویا. کم المقدس آئی بادشاہ دی امام علی زین العابدین علیہ السلام دا جشن آئی. ہندوستان دے ایک شاعر ہیں، انہاں 4 سطراں پڑھیاں تے میں بڑیاں پسند ہیں، میں واجباً پڑھدا رہنا. دیکھو قیدی تے حکم چلدا ہے، حاکم حکم چلندا ہے. انہاں کمال ہی 17 پڑھی، انہاں کیا بے کسو لاغر لاچار سے کیوں ڈرتا ہے. امام علی زین العابدین جیڑی گل کریں دن ڈر ڈر کے یزید مندہ بیٹھے. بے کس لاغر تے لاچار اے بابا جی ترے او صفتن جنہوں کو ڈرن دا توکی کوئی نہیں بندا. بے کس ہو لاغر ہو لاچار سے کیوں ڈرتا ہے؟ اوے وہ تو بیمار ہے، بیمار سے کیوں ڈرتا ہے؟ اپنے دربار میں سجاد سے بیعت لے لے، تو حاکم ہے، گرفتار سے کیوں ڈرتا ہے؟ اللہ اکبر. یا علی علیہ السلام. حقیقی حاکم حکم چلیں دے ممبر تے خاموشی. اچھا اس گھر دے خطیبان دا خطیبانہ انداز ہمیشہ ایک دیئے، پہلے توحید، پھر رسالت، پھر خاندان دا تعارف، ولایت، تے پھر دشمن نال بات. جب شام کے ممبر پہ ولی ابن ولی آیا، نظم بابا جی پیش کرساں تے لطف آسی، کدی کدی میں پیش کرساں تواڈے منہ بڑی سونی لگ سی. ولی ابن ولی نہج البلاغہ دی خالق دی دستار دا وارث، اپنی نہج البلاغہ خلق کرن واسطے ممبر شام تھے. سرکار توحید دی تعریف بیٹا کی تھی، رسالت دا مقام دسیا، خاندان دا تعارف پڑیا، تے پھر فرمایا ہون پوچھ کے پوچھی. لہجے دے روب تو کم کم کے بیٹھا دے. میں 2 دفعہ سوال کیتا ہے تو سا بولے نہیں. مالک فرمایا اس وقت ڈھولاں دا شور آئی، تیرے خوش آمدیاں دیاں آوازاں میں بولائیاں تو شاید میری آواز بہانے نہ لکھو آجی شور اچ دب گئی. اصل سنیا کوئی نہیں، میں چاندہ ہی تم پوچھیا کہ اے بھی سنیں، میں دسیا کہ او بھی سنیں. جی میں پوچھے کربلا جنگ ہوئی آئی، تواڈی تے ساڈی فاتح کون ہے؟ تواڈے عدل تو صدقے. سرکار فرمایا 2 متحرب گروپاں چوں، 2 لڑن والے چوں، جدے کول کوئی پوچھے کون جیتے ہے، وہ آکسی دی ہم جیتے. فرمایا توں فیصلہ نہ کر نہ میں کرا، آ سالس بنا بیے. تواڈی ساڈی سالسی کون کرے سی؟ لطف لاؤ تو مسکرا کے فرمایا وقت. ہنسنے اور مسکرانے میں فرق ہوتا ہے. ایک فاتحانہ مسکراہٹ، فرمایا وقت. جھوٹے نو موقع ملے نہ پرے چوں بھئی ہن میں کسی طریقے پھسدا اگر پرے جمانا نکلا نساں وقت او دا پہلا اعتراض ہوندا ہے جی سالس ٹھیک نہیں. یزید ملعون جدا سنے نا مولا پہ فرمیندے وقت سالس، آدھے جی یہ سالس منظور نہیں. فرمایا کیوں؟ آدھے وقت دا فیصلہ ہوندا ہے صدیاں چ، 100 سال لگے، 500 سال لگے، تاریخ پتہ نہیں کدوں دسے. تے میں چاہنا اج میرے دربار اچ پتہ لگے کیا کہنے حجت دے. مالک فرمایا گھبرا کیوں گے، فیصلہ وقت کرے سی، ہون کرے سی، آج کرے سی، اتھائی کرے سی. آدھے وقت دا فیصلہ اور اتنا تیز کا وقت فیصلہ بھی کرے تے کر بھی آج چھوڑے. فرمایا چل تین بڑیاں رعایتاں دیتیاں، ایک اور دیواں، ملک تیرا، حکومت تیری، دارالحکومت تیرا، دربار تیرا، دربار چے درباری تیرے، اس مسجد تے قبضہ تیرا. او میں ویدہ پیاں او ملا اور رکھے ہویا تیرا، او دی جیب دیتی ہوئی تنخواہ تیری. مالک فرمیندن جاتن چھٹی ہے تیرے ملک تیرے دارالحکومت تیرے دربار علی مسجد تیرا اپنا چنے ہویا ملا، تیری دیتی ہوئی تنخواہ جیب چھپا کے اے ہونے ظہر دی اذان اکسی تو بھی سنے، اے تیرے خوش آمدی بھی سنے. اذان تیرے کسے دا ناوے، تو جد گیا جت گیا ساڑھے نانے دا ناوے.
بڑی مہربان جنا اذان وچ پھر بھی میرے نانے دے تو پھر یاد رکھیں ہم جیت گئے شریعت نو خطرہ ہی تے او بہنا لے کے ٹر پیا جڑیاں مسلے تے کنیزاں دے سہارے نال ویندیاں مظلوم دی تیاری دیاں 4 سطرہ انہاں پڑھیاں تے آزادار بابا جی رو پے ممبر تے بیٹھے میرا ذہن بنے جو میں بھی غریباں دے ٹرن دی 1 سطر پڑھ چھوڑا قریباً 3 گھنٹے میرے بعد 6-7 مولد مدا خان پڑھ سن حکم آئی جو پوری مجلس اندنا کھن بھائی میرے مرشد دا حکم آئی تے میں صرف حاضری لوا کے دوڑ گیا پھکی حویلی چاہ بیٹھے مٹی تے زندگی چ پہلی واری اکبر نو برکے چ پالن والی سائیں 2 دھیاں جنہاں دی تعظیمہ پیو کرندے رہن ایک نبی دی تھی دوجی علی دی تھی سونا ماحول ہے ولی الامر علیہ السلام دی غیبت کبرا دی قسم ہے جڑا میرا حصہ ہی تہاڈی پہلی ہائے دے بعد میرے فضائل ہی تساں روئے ہو میری عبادت پوری ہوگی میں پھر پیادا جڑا دکھاوے کا اپنے آپ نو وکھاون واسطے مولا دا مصائب پڑھدا ہوئے یا رواون دی کوشش کردا ہوئے اس تے لعنت میں تو اتنا ہی پڑھنا ہوندا ہے جو ایک ہنج اپنی تے ایک تواڈی بڑی مرشد مختصر سطر چن کے علی امیر المومنین دے سامنے فاتح شام دھی آویا علی اٹھ دیا اپنے نال مسند تے بہن دیا پاک رسول اللہ دے سامنے دھی آمنا نبی اٹھ کے دھی نو مسند تے بہن دے جنہ بھراواں دے سامنے علی جی اپیو دھی واسطے اٹھ دائی علی دے بعد حسن امیر بادشاہ حسین علیہ السلام آلیہ بہن نو بابا جی ہمیشہ اپنے نال مسند تے بہن دیا 28 رجب تے بڑھ دی دیگر وارث تو اجازت لے کے زندگی چ پہلی واری پیک کے گھارے چ مٹی تے بہ گئی واہ بھائی واہ واہ بھائی واہ الحمدللہ رب العالمین علیہ خاک پسند کی تھی تے مظلوم فرمایا عباس میری فہرست ہون مکمل ہے ہون تکمیل ہے عباس بی بیوں نو آنکھ جیندہ نام میں چاہواں وہ ضرورت دا سامان ہاتھ چ رکھ کے باقی سامان تواڈے حوالے کرن تے میری آلیہ دی کنڈ پیچھے تھائیں قطار بناون 28 رجب دی دیگر بہن دی کنڈ پیچھے قطار بنوا کے پیو دے گھر دیاں ساریاں پردے داراں نو علی دی دھی دی قیادت وچ ٹرنا حسین سکھیندے پئے واہ بھائی واہ میرا حصہ بابا جی ہو گیا مولا جان دن میرا حصہ ہو گیا تہاڈی دعا مل گئی راضیاں مستوراں بمن لگ گئیاں محرم الحرام دیاں 3 تو 4 مجلساں دا موضوع کم از کم ہے جو کیویں ٹرین ایک مجلس دا چوتھا حصہ بھی نہیں ہکا سطر چون کے پیے پڑھدا بہن دے پیچھے پردے داراں دی قطار بنوا کے اس پاک گھر دا اج بھی وہ دروازہ موجود ہے بابے جبرائیل جڑا مسجد نبوی وچ کھلدا ہے بادشاہ حسین فرمایا عباس جس محمل تے میری آلیہ بہن سوار ہونے انہوں مسجد دے سہن وچ لے آؤ میں عزت پڑھساں تہاڈی دادی دی میں پردہ پڑھساں شام دی فاتح دا تے بابا جی عزت سن کے جڑا روے وہ سنت رسول تے عمل کر دے جڑا دروازہ ہے اس تو 17 قدم دے فاصلے تے حضرت عباس محمل بہایا غازی دروازے تو محمل تائیں ذرا 2 کناتاں لوا آہا جی بابا میں نہ اکھی نال پڑھے پہ دن بھائی نجم شاہ پڑھے جو گھر دی حویلی ہے بی بی یہ ٹر دیا میں نہ گناہ گار رکھا نال ایک ولی سید دی تحقیق ہے بابا جی میں نہ اکھی نال پڑھے گھر دی ایک گلی آئی ایک پاسے جعفر تیار دی حویلی دوجے پاسے حیدر قرار دی حویلی اس گلی اچ کسے در راہ ہی آمن دا کوئی نہیں یا حیدر قرار دے گھر دیاں دیاں یا جعفر تیار دے گھر دیاں دیاں تے ایڈی وڈی پردے دار آئی پیکی تو ساوری حویلی دے 200 قدم ہن ٹر دی آئی جی میں ماں مبالہ چ گئی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ
چلو توجہ چکرائی نے تو علیہ دی عزت ایک صدر بابا جی میں ممبر تو 11 سال تو پڑھ رہا جو علی دی دی دے 16 براواں نو پتہ نہیں 18 انچو 16 براواں نو نہیں پتہ ساڈی بہن دا قد کتنا ہے ہاں میں صدقے بھائی پھیل گئی آخر تک مکان تے یہی حق بن دے فوجی دی وجہ دا پتہ لگا جدوں میں حدیث پڑھی چوتھا امامہ دن میری پھپھی دی زیارت کرن واسطے امامت دی اکھ درکار ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں بسم اللہ کرا پتران دے شاہروں نے نسلہ سلامت میں راضی شبیر دی پاک امہ راضی ہوں تو میں صرف ہو سکتا ہے میں وینے نہ کرا بہت زیادہ پڑھ گیا اتھائی عزت عالیہ دا ہکو جملہ دے مرشد سلام اے جملہ ہون نکھڑ کے پڑھی جاوی ہے اگے شاید میں بندہ لے پاسے ٹور ویندا مدا خان ٹھیرن تے وقت میں بوں پڑھ گیا غازی 2 کناتاں لوا مالک لگ گئی کناتاں عباس ہاشمیاں نو آکھے نہ کناتاں دے اندر قطار بناویں بادشاہ بن گئی قطار فرمائے انہوں آکھ ہاتھ چادرہ نپ کے دروازے تمام ملتا ہی چھاں بنا میں ان چادران دی چھاں بن گئی فرمایا محمد حنفیہ جی شہنشاہ مسجد دی چھت اعلان کر کوئی بندہ نماز عشاء تو لے کے تہجد دے درمیان مسجد نہ آوے واہ بھائی مسلم جی شہنشاہ میرا ویر مدینے دے بازار جوان ساڑھے گھر تو لے کے طریق مدینہ مدینے دے زوار بیٹھے ہو آج بھی موجود ہے اتھے ہو مسجد جلی نبی دے ہتھا نال بنی ہوئی 2-3 بندیاں دی نماز دی جا ایو راہ ہی جتھو ٹریان ایو راہ ہی جتھو اجڑ کے ولیان اتھو گن کے طریق مدینہ تیں لگا من تے ہر کسے نو آکے ایک دن دا بچہ بھی باہر نہ ہوئے علی دیاں دا سفر شروع ہوئے صدقے بھائی علی زین العابدین اتھا ہی چھوڑیں دا پہ علی زین العابدین جی شہنشاہ بابا اس سے دروازے نال ایک دروازہ سدھا ساڑی گلی اے دروازہ مسجد چاہ کھل دے مت اتو کوئی نمازی لگا ہوئے اتھے کھلو ہوئے آمن اللہ کوئی ہوئے تو انہوں آکھے میرا بابا پیا دے ادھی رات تھی نہ ہو دے بعد تو سا جانا ہو تو مدینہ جانے میں صدقے ہو جاؤں علی زین العابدین اتھے چوتھا علی حضرت عباس بابا جی میں آدھرانا 28 رجب ہوئے ہاں صحیح فرما رہے ہیں نصغر بھی علی ہے بابا جان پہ فرمائے دیں اکبر بھی علی ہے اے چاروں ہیں جنہاں اپنا برکہ بچاون واسطے عالیہ پال پال کے جوان کی تھائی چوتھا علی میں بسم اللہ کرا چوتھا علی حضرت عباس میں جڑی گل بابا جی کرن لگا بابا علی رضا جی اے ازاداری دے مرکز ہیں توڑی سادات دیاں نگریاں وسن 28 رجب نو یقیناً مجلس ہوندی ہو سی ایک باری 28 رجب نو حضرت عباس دا جنازہ بنایا کرو جدہ کوئی ذاکر علی دی دی دا ٹنن پڑے نال غازی دا جنازہ بنا مد کیتا کرو 28 رجب دی ڈھلی رات اس ویلے موک گئی آئی جدہ علی دی دی روندی ہوئی وطن تو ڈر پئی واہ بھائی واہ بھائی واہ او دے بعد کربلا دی دامی تائیں غازی دے جنازے سفر کیتا ہے میں بسم اللہ کرا میں 1000 دفعہ بسم اللہ کرا غازی انہا 4 جوان علی مثل کائنات اور کوئی نہیں انہا چونگی چو سب تو بڑا بہادر ان حضرت عباس تے سب تو اوکھا کام غازی دے ذمہ ایک گلیاں ایک چھاتے ایک دروازے تے غازی نو آکھیا نے فہرست چاہ میں کیوں آکھے جنازہ عباس دا بنایا کرو عباس فہرست چاہ دروازے تے من آلیہ نو آکھ بسم اللہ رات ڈھلدی پئیے باہر آوے اتھائی غازی موک گئے بابا جی اکھیں وسدیاں بدن کمب دے لڑکھڑان دے قدم کمب دے ہفت علی دا جلال مکمل جلال تے ہولے ہولے پیادن آلیہ مخدومہ میں نہیں پیادا بھرا پیادا نے بسم اللہ باہر آؤ غیور علاقے دے غیرت من سادات غیر سادات رومن والے بادشاہ باب الہوائے جا کے آلیہ باہر آؤ پہلا قدم وطن چھوڑن واسطے دہلیز آلے پاسے آلیہ جائے تے 119 بی بی اچھا رونیاں
صحابی رسول نام عروہ غفاری ہے، عقب قبر رسول گھر بابا جی یہ دیاں اکھاں ایک غزوے ضائع ہو گئیاں، کنا تو اتنا گھٹ سندا ہی جو اس کو بدل دی گرج دا پتہ نہیں لگدا۔ 28 دی ڈھلی رات 119 ایڈا اونچا وینڈ کیتا ہے جنوں بدل دی گرج نہیں سنی دی انہوں روون دی آواز آئی ہے۔ ہائے کرن والے تڑپ کے اٹھے اپنی دین والے جاگ پتہ کر سرداراں دے ویڑے خیرے اج وا تنجے پئی روندیاں جویں اس دہاڑے رونیاں جدا حسن دے جنازے تیر لگے آ تھی آدھی بابا تو ساں آرام چاہے میں دیوار نال سن دی رہی ہاں بادشاہ وطن پہ چھڑے دیں علی دیاں دیاں نال وجنے ہونے اعلان ہوئے عالیہ باہر پیان دیں تاں سینی رونیاں کوئی پتہ ہے بادشاہ وجنہ کی دے آدھی جدہ سین دا سلام کیتا سین فرمایا یہ ساں عراق وجنہ ہے بابا جی تڑپ گیا بڑھڑا صاحبی تین وعدے میرا ہاتھ نپ میں اتھائیں لے ون جتھے رسول دا پترے میں محمد مصطفیٰ تو سنے آئی جدہ حسین عراق وجنے وقت جیندہ نہیں بننا میں حسین دی منت کرے نا عراق نوان دھی دا ہاتھ نپ کے اسے گلی جایا جتھے چوتھے امام علی زین العابدین دا پہرائی سجاد فرمایا بندہ خدا تیرے تائیں پیغام نہیں پہنچیا تے تھاؤں پچھا والوان علی دیاں باہر آونے تہجد دی نماز دے بعد بے شک لگا میں سن نہیں سکتا بابا جی دوجا قدم چایا تے سجاد فرمیندے امن دی جائے سخت بولن تے مجبور نہ کر پیچھے ہٹ جا پردے دا حکم ہے دھی ڈر کے دیوار نہ لگی عروہ تریجا قدم چایا تے سجاد تلوار کڈی یعنی اس علی نو پہلی دفعہ وطن تے جلال آیا علی زین العابدین تلوار چاہی حسین بادشاہ دوڑ پہ پتر دے سینے تے ہاتھ رکھ کے آدھیں اتھائیں جوش نہ بکھا نانے دا صحابی ہے اکھی تو نابینا ہے کنہ تو کچھ نہیں سندا نالے 40,000 دی آبادی ہے یہ ہیکتا ہے جیڑا میں کو آکھن پیاندہ ہے وطن نہ چھوڑ واہ بھائی واہ مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ ازا تکمین نہ آکھن عزیز جو نامکمل چھوڑ گیا آخری ایک منٹ عروہ نو ٹور کے فرمایا لیا میریاں بہنہ محمل تک جڑے محمل تے آلیہ بہن آئی بھلا انہیں بھائی غریبان دی تیاری سن کے جڑا نہیں روندا وہ شام میں غریبان دی لوٹ دا انتظار نہ کرے میں کوشش کرنا میں ایک وین کی تھی جاما وہ دعا ہوئے ہکا وین کریں دا لیا میری بہنہ عالیہ ٹور کے محمل تائیں آئے حسین فرمایا جے بہنہ نہیں آؤ میں سجنہ دا سلام کرا اگے حسین پیچھے ترائے بہنہ پیچھے حضرت عباس نبی دے روزے کولا انتا دروازہ بند حسین جان دن دروازہ کیوں بند آئی اکھی جو ہنجی لڑیاں تے غازی امتحان حضرت عباس تے کتنے غازی فرمایا کوئی ظاہر قبر رسول ہیں کوئی محمد دی قبر دا سلام کرنا ہے دوجہ رستے تو نکل جا نبی دیاں نانے دا سلام کرنا ہے اندروں جواب کوئی نہیں آیا غازی اگے وقت کے آدن مدینہ نو داتن 10 سالی دیاں نو کی میں کھڑا ہے عباس اونچا بولن روزے دا دروازہ کھل رہے مٹی تے بہ گیا عباس کوئی زوار نہیں حسین دی 6 سال دی ہے آدھی چھڑکا نہ دے کافلہ تو آڈائے مجاور میں اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا منقلب الجلد